میں 3 راتاں دی شان سنان لگا نہ سنی ہوے گی اج پیر سیال دا غلام سنائے گا توجہ دے نال یار منظر کیسا ہوے گا فرمان کملی والے دا زبان علی دی میری بات نو سمجھنا میرا یار غور دے نال کیسا منظر ہوے گا فرمان کملی والے دا زبان مولا علی دی او ولیاں دا سردار ہے او نبیاں دا سردار ہے او سیدہ دا شوہر ہے او سیدہ دا باپ ہے خدا دی قسم اٹھا کے کہنا مولا علی پاک نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ پہلی رات تراویاں پڑھ کے آخری تراوی دا سلام پھیر دے اللہ انہوں گناہاں تو انج پاک کر دیندا ہے جویں ماں دے پیٹ وچ محترم شفیع صاحب جنم لے کے آیا ہے میرے آقا نے فرمایا جدو دوجی رات روزہ رکھ کے تراویاں پڑھ دے تے سلام پھیر دے تراویاں بندہ پڑھ دے گناہ اللہ تراوی پڑھن والے دی ماں دے بھی معاف کر دیندا ہے باپ دے بھی معاف کر اللہ اکبر آئیے ذرا سنیے کنیاں راتاں ہو گئی ہیں ہن تو سا راتاں گن دیا جانا ہے تے میں تو انہوں گل سنان دا جانا گل سن دویا جے اتی ادھا رمضان ہو لین دیو پھر نعرہ مار لویا جے غور دے نال جناب بھائی بابر گجر صاحب کیسا منظر ہے میرے آقا نے فرمایا جدو تیسری رات ہوندی ہے بندہ نماز تراوی پڑھ کے سلام پھیر دے ایک فرشتہ پہلے آسمان تے واجہ مار دے آدھا یاؤ لوگوں جے گناہاں تو پاک بندہ ویکھنا جے تے آ بیٹھا جے اور جنہیں تراوی پڑھی ہے فرشتہ آ کے وہ دے کانوے جاندہ ہے مبارک ہوئی اللہ گناہ معاف فرما چھڑے فرشتہ آ کے جناب والی انہوں خوشخبری سنا دے تیسری رات اگوں آ گئی بول دے جانا یار اگوں آ گئی چوتھی رات میرے کریم آقا نے فرمایا ایک بندے نو جتنا ثواب توریت پڑھندا زبور پڑھندا انجیل پڑھندا تے قرآن پڑھندا مل دے جنہ ثواب چارے کتاباں پڑھن والے آنو اللہ نے عطا کیتا جڑا بندہ چوتھی رات نماز تراوی دا سلام پھیر دے اللہ چارے کتاباں دے پڑھن جتنا ثواب اللہ اس تراوی پڑھن والے نو عطا فرما چھڑ اگو آ گئی جناب والی پنجویں رات آ گئی آئیے ذرا سنیا جے جدو پنجویں رات آئی جڑا بندہ روزہ رکھے نماز تراوی پڑھے اور سنیا جے غور دے نال بے تکی سبحان اللہ نہ کیا جے جڑا بندہ جناب والی نماز تراوی پڑھے روزہ رکھے اے رمضان دی پنجویں رات دی شان ہے ایک بندہ جا کے نماز پڑھے بیت المقدس دی اندر ایک بندہ جا کے نماز پڑھے کعبے دی اندر ایک بندہ جا کے نماز پڑھے مسجد نبوی دی اندر اے نانو جتنا ثواب اللہ اینا تنہ تھاواں دا دین دے اینا ثواب اللہ پنجویں رات دی تراوی پڑھن والے نو عطا فرما دے آیا اے رمضان دا چلو بھائی افغانی رہن دیا جے جنہاں نو فارسی دی سمجھ آندی ہے تے باقی میرے نال پنجابی جڑے بیٹھے ہو محبت دے نال آکھیا جے رمضان دا مہینہ آیا ہے رمضان
آئیے ذرا سنیے جناب والی اگوں آ گئی 6ویں رات جناب والی اللہ اس بندے جتنا ثواب عطا فرماندا ہے جڑا بیت المعمور دا طواف کرے جڑا فرشتیاں دا کعبہ ہے او دا جڑا بندہ طواف کرے جنہ ثواب انہوں ملدا ہے اللہ اتنا ثواب 6ویں رات جناب والی تراویح پڑھن والے نوں اللہ عطا فرما دیندا ہے جدوں 7ویں رات آندی ہے تے اللہ کریم جناب والی اس بندے نوں تراویح پڑھن دا ثواب اتنا عطا فرماندا ہے جتنا ثواب موسیٰ علیہ السلام دے نال رہن دا اللہ عطا فرماندا ہے اگوں جناب والی 8ویں رات آ گئی جڑا 8ویں رات نماز تراویح پڑھ دے تو سلام پھیر دے اللہ انہوں حضرت ابراہیم علیہ السلام دی عبادت جتنا ثواب عطا فرما دے اگے جناب والی 9ویں رات آ گئی حضرات تو جناب والی میں بات عرض کر رہے ہیں 8ویں رات جڑا نماز تراویح ادا کر دیں اللہ کریم انہوں حضرت ابراہیم علیہ السلام دی عبادت جتنا ثواب عطا فرماندا ہے جدوں 9ویں رات آ جاندی ہے تے جڑا اودوں تراویح ادا کر دے اللہ دی دنیا میں شمار دیندا ہے آخرت بھی شمار دیندا ہے جدوں 10ویں رات آندی ہے رمضان شریف دی جڑا بندہ روزہ رکھے نماز تراویح ادا کرے اللہ یو دے واسطے اعلان کر دے اوہ آجا 10ویں رات تراویح پڑھن والے آئے آج میں تینوں اپنا قرب عطا فرما چھڑیا آج میں تینوں اپنا قرب عطا فرما چھڑیا ہے حضرات جڑے گلے جناب والی 11ویں رات ہوندی ہے اللہ دی قسمیں تڑپ جاؤ گے جدو 11ویں رات ہوندی ہے وہ 11ویں کھانا لے ہو ڈٹ کے بولے آجے جدو 11ویں رات ہوندی ہے تے اللہ فرم جدو بندہ ساری دیاری روزہ رکھ دے پھر سلام پھیر دے تراویح دا تے اللہ فرماندا ہے او تراویح دا سلام پھیرن والے آ پتہ ہی آج میں تینوں 11ویں رات کی عطا کیتا ہے یا اللہ کی عطا کیتا ہے فرمایا تیرا نام ہے محمد غلام وچ لکھ لیا صلی اللہ اللہ فرماندا جناب والی تیرا نام آئے ہائے ہائے آیا ہے رمضان میں پورا 1.5 لائن شعر چھڑ دیتا کہ تو انہوں اینا یاد ہو جائے تو تسی میرے نال پڑھ سکو ہاں تھی پڑھی آجے ذرا ایک باری میرے نال آیا ہے رمضان حضرات منٹ مگر 7-8 رہ گئے ذرا توجہ فرمایا جے میں اپنی بات سمیٹا 12ویں رات آئی جڑے گلے جناب والی 12ویں رات آئی بندے نے سارا دن روزہ رکھیا رات تراویحاں پڑھیاں اللہ فرماندا ہے 12ویں دیاں تراویحاں پڑھن والے آ سن لے میں تیرے نال رب کے وعدہ کرنا میں تیرے نال رب کے وعدہ پیا کرنا کہ جدو دن قیامت آئے ہوئے گا ہر چہرہ مرجھایا ہوئے گا تیرا چہرہ قیامت والے دن جناب والی ایک چمک دائے ہوئے گا جی میں 14ویں رات دا چن چمک دائے ہوئے جی میں جناب والی 14ویں رات دا اگے رات آ گئی بولو بولو اگے جناب والی رات آ گئی 13ویں قیامت دا دن ہوئے گا اللہ فرمائے گا میں ساریاں برائیاں تو میں تینوں محفوظ رکھی ہے 14ویں رات آ جائے گی توجہ دے نال
سنیا جے غور دے نال جدو 14ویں رات آئے گی تے فرشتہ جدو تراوی پڑھن والا 14ویں رات نو اپنا سلام پھیرے گا فرشتے آ جان گے اللہ فرمائے گا کدھروں آئے ہو یا اللہ آ بندے نے جنہاں نے تراویاں پڑھیاں نے یعنی تراوی بندہ پڑھے گا گواہی ہوگی فرشتہ دوے گا پڑھو ذرا آیا ہے رمضان آیا ہے آواز ہے رمضان دا اللہ اللہ آیا ہے رمضان جناب والی کنویں رات آ گئی بولو نا 15ویں جناب والی رات آ گیا سب جناب والی تڑپ جاؤ گے جڑا بندہ 15ویں رات سارا دن روزہ رکھے رات تراویاں پڑھے جدو تراوی پڑھ کے باہر نکل دے مسجد وچوں یا گھر وچ پڑھ دے تے تراوی دا سلام پھیر دے اگے ایک فرشتیاں دی جماعت کھلوتی ہوندی ہے وہ آندی ہے بندیاں کھلو جا تراویاں 15ویں رات دیاں تو پڑھیاں نے اسی تینوں سلامی دین واسطے آئے جناب والی اگے آ گئی 16ویں رات جدو بندہ سارا دن روزہ رکھے تے جناب والی تراویاں پڑھے اللہ فرمائے گا فرشتیوں لکھ لو اے دوزخ تو آزاد ہے تے جنتی ہے اگے جناب والی آ گئی 17ویں رات جڑا بندہ سارا دن روزہ رکھے رات تراویاں پڑھے 17ویں رات نو اللہ انہوں اتنا ثواب عطا فرمائے گا جتنا سارے نبیاں دی عبادت دا ثواب ہے اللہ انہوں عطا فرمائے گا اگے آگئی جناب والی 18ویں رات توجہ دے نال 18ویں رات سلام پھیرے گا اللہ فرمائے گا او تراوی پڑھن والیا میں تیرے تو بھی راضی ہوں تیری اماں تو بھی راضی ہوں تیرے ابے تو بھی راضی ہوں ڈٹ کے کیا جو ذرا سبحان اللہ میں تیرے تو بھی راضی ہوں میں تیری اماں تو بھی راضی ہوں میں تیرے ابے تو میرا دیا اگے آگئی جناب والی 19ویں رات اللہ فرمائے گا اس بندے دا درجہ جنت وچ ایوے انہوں درجہ دا نام لکھ دیتا جائے گا جنت دی اس منزل تے روے گا اگے آگئی جناب والی 20ویں رات جدوں 20ویں رات تراوی دا سلام پھیرے گا اللہ کریم انہوں شہداء تے صالحین دی عبادت جتنا ثواب عطا فرمائے گا جناب والی اگوں آ گئی 21ویں رات اللہ فرمائے گا او سارا دن روزہ رکھن والے تے جناب والی تراوی پڑھن والے آ تیرا میں جنت دی اندر نور دا گھر بنا دیتا ہے جدوں آئے گی 22ویں رات اللہ فرمائے گا پریشان نہ ہو قیامت والے دن جتھے سارے پریشان ہون گے میں تینوں اس میدان دی اندر خوش رکھاں گا انہوں خوشی ملے گی قیامت والے دن اگوں آ گئی 23ویں رات جناب والی اللہ فرمائے گا او 23ویں رات سارا دن روزہ رکھن والے آؤ تے ساری رات تراوی پڑھن والے آؤ تیری یہ شان ہے کسے نو میں جنت دی اندر ایک مکان دیتا ہے کسے نو ایک محل دیتا ہے پر جیڑا 23ویں رات تراوی پڑھے گا اللہ انہوں جنت دی اندر ایک محل نہیں ایک مکان نہیں ایک محلہ نہیں ایک پورا شہر عطا فرما پڑھے آجے ذرا آیا ہے رمضان دا اگے آگئی جناب والی 24ویں رات اللہ فرمائے گا جڑا بندہ 24ویں رات تو تراوی پڑھ کے سلام پھیرے گا
اللہ فرمائے گا منگ دعا، بندہ دعا منگے گا اللہ فرمائے گا فرشتے قبول ہے، دوجی منگے گا فرمائے گا قبول ہے، تریجی منگے گا یا اللہ کنیاں دعا منگا، فرمایا جڑا چویں رات دیاں تراویاں پڑھ کے دعا منگے گا او دی ایک نہیں پانچ نہیں 10 نہیں 20 نہیں میں او دیاں 24 دعاواں قبول فرما۔ اگے آگئی جناب والی پنجویں رات اللہ فرمائے گا لکھ لو اے جدو قبر چ جائے گا تراوی پنجویں رات پڑھن والا اینو قبر دا عذاب نہیں ہوئے گا۔ تے جناب والی اگوں آگئی 26ویں رات تے 27 دی رات آگئی اللہ فرمائے گا اس بندے دی شان ہے قیامت والے دن ہر بندہ پل صراط تو گزرن لگیاں کمب دائی ہوئے گا اے انج گزر جائے گا وہ جیوے بجلی گزر دیئے انج گزر جائے۔ اگے آگئی جناب والی 27ویں رات تے اگے آگئی 28ویں رات اللہ انہوں کب جنت دے اندر او دا مکان وخا دے گا۔ اگے آگئی 29ویں رات اللہ انہوں 1000 حج دا او بھی حج جڑا مقبول ہے قبول ہے 1000 مقبول حج دا ثواب عطا کرے گا۔ ان آخری رات دی گالے مرضی آلہ بولے آجے بخیل تے بے ذوقہ بندہ نہیں بولے گا جدی اندر رمضان دا پیار حضور دا پیار ہوئے گا ڈٹ کے جواب دوے گا۔ جدو آخری رات بندہ تراوی پڑھ دے اللہ فرما دے جا بندیاں اے ساری تیری جگیر ہے خدا بھی تیرا ہے مصطفیٰ